ساریاں سننے آلیاں نوں میری طرفوں السلام علیکم۔ جس ویلے آ کے حضرت یعقوب علیہ السلام دی اولاد نے کڑتا پیش کیتا، آکھیا بھئی یوسف نوں بگھیاڑ کھا گیا اے، ایہہ کڑتا اے اوہدا۔ ویکھ کے نبی اللہ دا تے غشی دی حالت وچ آ گیا۔ کجھ عرصے بعد ہوش آئی، ویکھیا تے آکھیا بھئی کڑتا جیہڑا اے تے صحیح سلامت اے۔ اوہ ایڈا سیانا بگھیاڑ سی بھئی جیہنے کڑتے نوں دند نہیں لگن دتا تے یوسف کھا گیا۔ تے عبدالستار لکھدا اے اوتھے، آ جس بگھیاڑ یوسف نوں کھادا، تے لہو اس دا پیتا۔ او کڑتے دا کس کارن اس نے تے ادب زیادہ کیتا۔ تے چھک چھک بدن او یوسف دا جس نے تے پاڑے بند تمامی، کیوں کر کڑتے دا اس جاتا تے ادبوں شان گرامی۔ واہ جی واہ۔ تے تسی کہوو بگھیاڑاں کھادا او روشن بدر منیرا، او کیویں پران رہیا سلامت تے کیوں نہ ہو گیا لیراں۔ واہ جی۔ تے او بگھیاڑ تساڈے نالوں ایسا ہو گیا پیارا، آ کڑتے دا بے ادب نہ ہویا تے یوسف کھا گیا سارا۔ آکھیا اوہ ایڈا ہی سی جیہڑا کڑتے دا بے ادب نہیں ہویا تے یوسف سارا کھا گیا۔ تے فرض کیتا جد یوسف تائیں تے آ بگھیاڑ مریندا، اوئے اس دے نالوں کڑتے اُپر تے کیویں پیار کریندا۔ واہ جی واہ۔ تے مٹی دا کجھ اثر نہ اس نوں۔ واہ۔ تے ہور پیار نہ کوئی۔ او خون آلودہ کیوں کر ہویا تے بات عجیبہ ہوئی۔ واہ جی واہ، واہ۔ تے حق ہویا معلوم اسانوں، او تساں فریب کمایا، ظلم کمایا، اوئے ظلم کمایا، تے ترے واری فرمایا۔ تے پوری ہوئی مراد تساڈی۔ واہ۔ تے جیوں کر نیت آئی، او غیراں اُپر عیب اپنے دی تے ملو فریب سیاہی۔ واہ جی واہ، واہ جی۔ تے سب اولاد نبی دے اگے او رو رو عرض سناوے، کراں جواب کی پیش تہاڈے، تے جد اعتبار نہ آوے، تے بات آ ساڈی اثر نہیں کردی۔ تے جے سو سچ سنائیے، او صاحب چور بنائے سانوں، تے کیویں خلاصی پائیے۔ آکھیا، یا سرکار، اسیں پئے آں وی آکھیے تہانوں اعتبار نہیں آؤنا۔ تے نبی کیہا، اس باتوں جے کر او تسیں خلاصی چاہو، جس نے ماریا دوست ساڈا تے اوس نوں پکڑ لیاؤ۔ تے انشاءاللہ میں اوس کولوں او سب دریافت کرساں، جس پر چوری ثابت ہوئی، او نظر اوسے ول دھرساں۔ آکھیا، جے اس گلوں تسیں پاک صاف ہونا چاہندے ہو تے جاؤ، جنھے یوسف نوں کھادا، اوہنوں پھڑ کے لیاؤ۔ جس ویلے اینی گل سنی صاحبزادیاں نے تے جنگل ول ٹر پئے سارے جیہڑے نا۔ او راضی ہو کر طرف جنگل دی تے صاحبزادے دھانے، اک بگھیاڑ ڈٹھو نے ستا تے باہر دور ٹکانے۔ تے پکڑ لیا کر جلدی اس نوں، تے کیتا قید زنجیروں۔ او باجھ گناہ گل سنگل آون، تے کون بچے تقدیروں۔ واہ جی واہ۔ تے سی او نہر بھکھا ماندا، تے عاجز درد رنجانا۔ او چور بنا کر حاضر کیتا، تے جتھے نبی ربانا۔ جتھے حضرت یعقوب علیہ السلام اوسے رکھ تھلے آ کے کھڑے سن، جتھوں یوسف ودیع کیتا، تے اوتھے ہی ساری خلقت وی ویہندی سی پئی۔ چور بنا کے اوتھے بگھیاڑ نوں لے آندا۔ تے پکڑ لیاندا دشمن موذی، اوئے قتل ہوسی تلواروں، شہر کنعان کیتا جس خالی، تے چانن نور بازاروں۔ تے میلہ بھریا چھم چھم رووے۔ واہ جی۔ او دردوں خلقت ساری، اس نے جگر یعقوب نبی دے تے ماری اے ظلم کٹاری۔ تے دردوں ویکھ یعقوب نبی نوں، او جوش دل وچ آیا، آئیں ماریاں جد فرزنداں تے لیا کر چور وکھایا۔ تے اے افسوس ملائک نوری، او کرن سلام جنہاں نوں، او جنگل تھیں بگھیاڑ درندے، تے کھاون کون تنہاں نوں۔ تے کہیا یعقوب، درندے ظالم، او دس شتابی مینوں، کیوں کر قہر الٰہی کولوں تے خوف نہیں آیا تینوں۔ تے کیوں تساں ساڈے دوست اپر او ظلموں نظر ٹکائی؟ اے افسوس یعقوب نبی تھیں، او تینوں شرم نہیں آئی؟ واہ جی واہ۔ اوئے بے ترسا، ترس نہ کیتوئی، تے توں بے ادب کمینہ، او ظلم کیتوئی جان میری پر، تے پاڑیا ای میرا سینہ۔ تے بڈھڑے باپ یوسف دے کولوں او نہ دل خوف آیوئی۔ او جیویں اجاڑ ٹکانا تیرا، تے تیویں اجاڑ کیتوئی۔ او تازہ گوشت چرب نوالے تے دیندا رب تسانوں، اس پر شکر نہ کیتا ظالم، تے کھاون آیوں سانوں۔ آکھیا، بڈھڑے باپ تے وی تینوں ترس نہیں آیا، تے تہانوں جنگلاں وچ اللہ پاک گوشت دیندا تازہ، فیر وی سانوں ہی کھاون آیا۔ او کر کوئی بات سجن دی سانوں، تے دس حقیقت ساری۔ او کیوں کر ترلے لیندی نکلی تے جان یوسف دی پیاری۔ تے کیوں نہیں آ لیا ساڈے اگے، او عرض بیان دسیندا کیوں کر سوہنا گیا جانوں، تے بابل یاد کریندا۔ تے آخر دا دم یار سجن دا، او گزریا ساتھی مانوں۔ او کیا جاتا اس وقت پیارے، تے کیتا اے سخن زبانوں۔ واہ جی واہ۔ تے تھر تھر کمبے جوش فراقوں، او رووے نبی سہارا، اے بگیاڑا، او دس شتابی، تے کیوں کر گیا پیارا۔ تے اے بگیاڑا جے اس ویلے، اے بگیاڑا جے اس ویلے، او قتل کراں میں تینوں، او کجھ نہیں حاصل اس گل اندر، تے دوست ملے نہ مینوں۔ واہ جی واہ۔ آکھیا، بگیاڑا، جے تینوں میں ماراں وی تے میرا دوست نہیں لبھدا۔ نبی سی اللہ دا، نہیں تے کوئی عام بندہ ہوندا تاں بگیاڑ پھڑ کے لیاندا تے آکھیا، ایہنوں مار چھڑو، ایہنے کھادا ہے۔ پر آکھیا، نہیں، بغیر ثبوت توں کسے نوں جرم سزا نہیں دینی۔ نہیں دینی۔ آکھیا، جے تینوں میں قتل وی کراں تے او نہیں لبھنا۔ بہرحال مینوں واقعہ تے دس نا کی اے، تینوں کس طرح پھڑ کے لیاندا نے، توں کھادا ہے، نہیں کھادا؟ اپنی صفائی پیش کر۔ صفائی پیش کر۔ تے کتنا وقت یعقوب پیغمبر او جھڑکاں رہیا مریندا، بند زبان اعوان نمانا، تے کوئی جواب نہیں دیندا۔ ادبوں سر نیواں کر کے تے شرمندہ ہو کے تے کھلوتا، تے او ساریاں سمجھیا بھئی ایہہ اگوں کوئی اوں آں نہیں کردا، ایہنے یوسف کھادا ہونا ہے۔ تے ادبوں سر نیواں شرمندہ، تے رووے درد رنجانا۔ او معلوم ہووے بے شک اس نے تے ماریا یار یگانا۔ اللہ دے نبی نے ہتھ اٹھا کے دعا کیتی۔ تے ہتھ اٹھا کر نبی اللہ دا، او عرض سوال کریندا، یا رب ایہہ بگیاڑیا سانوں تے کیوں نہیں حال دسیندا؟ تے حرمت نبی محمد سرور، اے عالی ذات گرامی، او بخش زبان درندے تائیں تے کرے بیان تمامی۔ تے جد تک میں مجرم پیش عدالت تے نہ ہووے اقراری، او قید قتل دا اس دے اوپر تے حکم نہ ہووے جاری۔ ہتھ اٹھا کے دعا کیتی، آکھیا، اللہ، کیوں ایہہ نہیں کوئی جواب سوال کردا؟ جدوں تیکر پتہ نہ لگے، اقراری نہ کوئی ہووے، اقرار جرم نہ کوئی آپ تسلیم کرے تے اوہنوں کوئی سزا جزا نہیں ہوندی۔ فوراً جبریل آ گیا اللہ دی طرفوں تے آکھیا بھئی ایہدے سرے اتے ہتھ رکھو، ایہہ تہانوں سب کجھ دس دے گا۔ تے ہتھ رکھو سر اس دے اوپر، او امر خدا فرماوے، معجزہ 13,000 ہووے تے خلق ایمان لیاوے۔ تے سن کر اٹھیا نبی اللہ دا، تے جیوں کر حکم غفاری، او ہتھ رکھیا سر اس دے اوپر تے ویکھے خلقت ساری۔ تے سنو حقیقت، جس دم حضرت او سر اس دے ہتھ دھریا، خلقت عام تماشے کارن تے غم دا میلہ بھریا۔ سارے آکھیا، چلو ویکھنے آں، اللہ دا نبی اوہدے سرے تے ہتھ دھردا، بھلا بگھیاڑ بولدا کہ نہیں بولدا۔ بندے تماشا ویکھنے آئے وی تے ہے سن نا۔ تے آکھیا اس نوں، بول شتابی، او قسم خدا دی تینوں، کیوں تد ماریا دوست میرا، تے سچ سنائیں مینوں۔ تے آکھیا، تسی حبیب ربانے او یا محبوب نگینے، او کیویں بے ادبی کرن رسولاں تے عاجز لوک کمینے۔ تے یا نبیا، جس جنگل اندر او دنبے چرن تساڈے، اوس مکانوں اسی نمانے تے جائیے چھوڑ دراڈے۔ تے خدمت اندر جھوٹ نہ بولاں۔ تے آکھیا گرگ وچارے، او اپنیاں بچیاں نالوں سانوں تے تیرے بکرے پیارے۔ تے تیرا دعویٰ میں عاجز پر، او میں کی آکھاں تینوں، او میرا دعویٰ اوہناں اوپر تے چور جو آکھن مینوں۔ تے یا نبی اللہ، پچھ سب تھیں، تے عرض کرے درماندہ، او کس نے لاش یوسف دی اوپر تے مینوں ویکھیا اے کھاندا۔ آکھیا، یا اللہ، یا اللہ دے نبی، تیرا دعویٰ تے میرے تے، تے میرا دعویٰ اوہناں تے جنہاں مینوں چور بنا کے آندا اے۔ ایہہ اپنی اولاد نوں پچھو بھئی کنے مینوں ویکھیا یوسف نوں کھاندیاں۔ تے دوجا قصہ جیہڑا اے، اوہ اگلی قسط وچ آ جائے گا۔ اللہ حافظ۔